علیہ السلام نے امت نو ایسا دستور، ایسا نظام، ایسا قانون عطا فرمایا کہ اگر اس نظام نو اپنے معاشرے دے اندر نافذ کر دیتا جائے، اچھا جس حد تک تیرا دائرہ اختیار ہے، جس حد تک تیرا دائرہ اختیار ہے، تو ملک دا سربراہ نبی علیہ السلام نے فرمایا کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، جس حد تک تہاڈا دائرہ اختیار ہے تو ملک دا سربراہ تے ملک دے بارے پوچھیا جانا، تو صوبے دا ذمہ دار تے اے دے بارے پوچھیا جانا، تو ڈویژن تے ضلع تے تحصیل دا ذمہ دار تے اے دے بارے پوچھیا جانا، تو شہر تے محلے دا ذمہ دار تے اے دے بارے پوچھیا جانا، اور تھلے آ جا اور تو کر دی چار دیواری دے اندر ذمہ دار ہے، تیرے کولو تیریاں بیویاں دے بارے پوچھیا جانا، تیریاں بیٹیاں دے بارے پوچھیا جانا، اولاد دے درمیان انصاف کیتا ہی کہ نہیں تیرے کولو پوچھیا جانا، بیٹیاں تے بیٹیاں دے درمیان انصاف کیتا ہی کہ نہیں اللہ دے دربار اندر جواب دے ہونا پینا۔ اس واسطے میرے بھائی، میرے پاک پیغمبر علیہ السلام نے ایسا عظیم قانون سانو مہیا فرمایا۔ تسی اندازہ کرو ہاں کہ جماعت دا لیڈر، جماعت دا ذمہ دار، جماعت دا سربراہ اگر خود اپنے آپنو قانون دے مطابق رکھے، رعایا خود بخود قانون اپنے آپ تے نافذ کرن دی کوشش کرنگے، اور ذرا دیکھیے حضور علیہ السلام دی زندگی پاک، بڑا معروف قصہ روایت کہ پیارے پیغمبر علیہ السلام دی عدالت پاک دے اندر ایک کیس، فاطمہ مخزوم قبیلے دی عورت، ہاتھ کٹن دا آرڈر آ گیا، کہنے لگے پلے کچھ نہیں رہنا، خاندان دی عزت رول جائے گی، ویران ہو جائے گی، تے کوئی سفارش لبو جڑا نبی علیہ السلام کو جا کے سفارش کرے، حضور اے دی بجائے کو اور سزا دلوا لو، اے نہ دیو خاندان دے پلے کچھ نہیں رہنا، تے لب دیا بندہ لبو جی کدے کو سفارش کرائیے، نظرہ جناب اسامہ تے پئیاں رضی اللہ تعالی عنہ۔ سیانے آندے نے اولاد نالوں آل بہت ہی پیاری لگ دی، پترہ نالوں پوترے بہتے پیارے لگ دے نے، تیاں نالوں نواسے نواسیاں بہتے پیارے لگ دے نے، اور جناب اسامہ حضرت زید دے بیٹے نے، اور حضرت زید نو میرے آقا علیہ السلام بڑی محبت فرمان دے، ایک دور اندر زید بن محمد کے آ جاندہ، اگرچہ قانون قرآن نے بعد دے اندر تبدیل فرما دیتا، آمینہ دے لال علیہ السلام دا پوتا لگا جناب اسامہ، آئے کہنے لگے اسامہ تسی سفارش کرو، ہو سکتا تو اڈی سفارش منی جائے۔ آمینہ دے در یتیم علیہ السلام دے کول آئے، میرے پاک پیغمبر علیہ السلام نہ ملاقات ہوئے، اہلن جی آیا نو خوش آمدید، اسامہ بیٹا خیر نالی آیا جی اللہ دے پیارے نبی جی، او قبیلہ مخزوم قبیلہ ہے، او دی عورت حد نافذ کرن دا آرڈر ہو چکا، او دا ہاتھ کٹیا جائے گا، سونےو اے دی بجائے کوئی اور انہوں سزا دے دیتی جائے، ورنہ خاندان دے پلے کچھ نہیں رہ جانا۔ میرے آقا ہیں جو ٹیک لگا کے تشریف فرما سر، آقا جلدی نہ سدھے ہو کے بہ گیا، چہرہ پیغمبر دا غصے نال سرخ ہو جاندہ، تے میرے آقا فرما دینے اسامہ اتشفعو فی حد من حدود اللہ، اسامہ اللہ دیاں حدیں چاہ کے میرے کو سفارش کرنا پیا، واللہ لو ان فاطمہ بنت محمد، واللہ لو ان فاطمہ بنت محمد سارکت لقطعت یدہا، اوے اسامہ پیارے گل سن لگ، تو تے مخزوم قبیلے دی فاطمہ دی گل کرنا، اگر میری پیاری بیٹی فاطمہ کی مان حسنین دی ماں فاطمہ، علی المرتضیٰ دی زوجہ محترمہ فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ میری بیٹی
بیٹی حالات تصور بھی نہیں کیتا جا سکتا، لیکن میرے آقا علیہ السلام غلط سفارش دا راستہ بند فرما رہے ہیں اور یہ دی قباحت بیان فرما رہے ہیں۔ آپ فرمان دے نے میری تی فاطمہ بھی اگر چوری کر لے تے میں او دا ہاتھ کٹن تو بھی دریغ نہیں کرانگا۔ اچھا ایک سوال پیدا ہوندہ ہے جناب، گھر دی گل ہے، مخزوم قبیلے دی عورت ہے، اپنی بیٹی دی مثال دے دیتی ہے تے پتہ لگتا ہے جدو اپنے آپ تے گل پہ پھر پتہ لگتا امتحان ہوندہ ہے، اور ایتھے بڑے بڑے آندے پیتے پانی ہو جاندے نے، بڑے بڑے اس دریا دے اندر بہ جاندے نے۔ پر سونیو تہاڈی عدالت تو صدقے جا، میرے محبوب دی عدالت تے اوے جدے تے دشمن بھی ناز کردہ ہے بے، نبی دی عدالت ہوئے، خود پیارے پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے، صحابہ موجود نے تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے صحابیو میرے کولو اگر کسے نو کو تکلیف پہنچی ہے تے آج دنیا تے میرے کو بدلا لی لو، کل رب دے دربار وچ نہ پوچھے آجے۔ میں رب دا واسطہ دے کے کہنا ذرا میں اپنے گریبان دے اندر، تسی اپنے گریبان دے اندر چانکو تے سے ویکھیے تے سے اساں زندگی دے اندر کیڑے کیڑے ظلم نے جیڑے نہیں کیتے، کیڑیاں زیادتیاں نے جیڑیاں سی نہیں کر سکے۔ میرے پاک پیغمبر دی مبارک زندگی تے نظر دوڑاؤ، آپ فرمان دینے ساتھیو آج دنیا تے بدلا لے لو، کال رب دے دربار چنا پوچھے آدھے۔ صحابہ تے سناٹا تاری خاموشی، مجمع عام چو ایک صحابی کھڑے ہوئے، حضور میں تواڈے کو بدلا لینا۔ آقا ایک جنگ دے موقع تے تساں مینوں چھڑی ماری سی، صفا صحیح کر دے، حالا استاد کو لے حق کے شاگردان دی تربیت کرنے واسطے او دے تے سختی کر سکدا، سزا دے سکدا، باپ کو اختیار تربیت کرنے واسطے اپنی اولاد تے سختی کر سکدا، سزا دے سکدا۔ میرے پاک پیغمبر استاد بھی نے تے امت دے روحانی باپ بھی نے، دو میں اختیار نبی پاک کو ہے نے۔ اس دے باوجود میرے آقا نے اے نہیں فرمایا اے تے میرا حق سی، میں کیڑا تیر تے ظلم کیتا زیادتی کیتی، نہیں کہنے لگا سونیو میں تواڈے کولوں بدلا لینا، صفاں درست کر دیا، تساں مینوں چھڑی ماری سی اور میں تے تصور دی نظر نہ دیکھ رہا سا، اس مجمع صدیق و فاروق بھی ہونگے، عثمان و حیدر بھی ہونگے، ایک کہہ رہے ہونگے یار ساڑے کولوں بدلا لیلہ، اللہ دے نبی کولوں بدلا نہ لے، عثمان و حیدر فرما رہے ہونگے ساڑے کولوں بدلا لیلہ، حسنین کریمین تھوڑیاں تھوڑیاں عمران آندے ہونگے یار نانا بونو کو جنا گئے ساڑے کولوں بدلا لیلہ۔ انج دا منظر ہوئے گا ذرا تصور دی نظر نہ ویکھو، پر او تے کھڑے پہ آندے میں بدلا لینا تے محمد کریم کو لوئی لینا۔ میرے آقا فرما دینے ہاں ہاں میں ہی بدلا دین واسطے تیار ہاں، اینو چھڑی پڑا دیتی گئی ہے۔ ہن کی آندے حضور جدو تساں مینوں مارے آسی میرا جسم ننگا سی، محبوب تواڈے جسم تے کپڑا مبارک ہے۔ ہن ذرا غور کرو ہاں کتھے ہوندا کو ساڈے ورگا لیڈر، وہ آندہ انہوں چوکے باہر سٹو بہت ہی سر تے چڑھ دا جاندہ ہے، جنہی نرمی کری دی وہ نہیں سر تے چڑھ دا جاندہ ہے، کھلر دا ہی جاندہ ہے، انہوں چوکے باہر سٹو، انہوں جرت کی میں وہی ساڑھے سامنے اچھی سا لین دی۔ سونیو تو اڈے جیسا قائد تے لیڈر کائنات وچ رب نے دوجا بنائے ہی کوئی۔ میرے آقا فرمان دے اینجنا نبوت والی چادر نو پیچھے ہٹایا، آؤ فرما دینے پروانیاں آہن بدلا للہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام اگے بڑھیا، سوٹی ایک بات سے سٹی، نالے میرے محبوب دا جسم چمی جاندہ نالے روئی جاندہ، پیارے پیغمبر دے بطن اطہر نو آپ دے جسد انور نو نالے بوسے دئی جاندہ، نالے اکھاں چو آنسو بہاریا، عرض کردہ سونیو بدلا لین دا ارادہ نہیں
نہیں سے، ایویں جی کر آیا، دل وچ خیال آیا میرا وجود نبی دے پاکیزہ جسم نہ لگ جائے تاکہ اللہ میرے تے جہنم دی اگ نو حرام فرما دے وے۔ میرے بھائیو، میرے برادر، ایک قانون اسلام دا پیارے پیغمبر علیہ السلام نے امت نو عطا فرمایا۔ آج امت دے اندر بگاڑ دن بدن کیوں پیدا ہوندا جا رہا کہ اساں اسلام دے نظام نو، اسلام دے قانون نو پسے پشت ڈالیا، اللہ دے قرآن مصطفیٰ دی سنت حدیث نو پسے پشت ڈالیا اور اپنی خواہشات دے پیچھے لگے ہاں۔ او دا نتیجہ ہے وے کہ آج پوری دنیا تے مسلمان رسوا ہو رہا، پریشان ہو رہا۔ اگر اس رسوائی تو بچنا چاہنے ہاں، انہاں پریشانیاں تو بچنا چاہنے ہاں، ایک کوئی حال لے کہ اللہ دا قرآن پیارے پیغمبر علیہ السلام دا فرمان انہاں نو زندگی دا مرکز و محور بنا لئیے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان اندر اللہ عزت نصیب فرمان۔